شاط لیل من نهار ولی ما خفي وطالب ساعة تشكنا وردك يا رحمة خانوادہ تطہیر تے درود بھیجو اللہم صلی علی محمد فرش آزادی قبولیت واسطے صلوات اللہم صلی علی محمد باہر میں آقا دی آمد و سلامتی واسطے صلوات اللہم صلی علی محمد نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری حیدری حسینیت حسینیت عظمت محمد و آل محمد صلوات دعا ہے جملہ مومنین مومنات دا پاک ذکر تے ٹورایا بادشاہ اپنے دربار قبول فرماوے ذاکرین دی پڑھائی میں حقیر دی نوکری شام دی ملکہ اپنے دربار قبول فرماوے بانیان دی محنت خرچ لنگر نظر نیاز توام قائم آل محمد اپنے بارگاہ قبول فرماون اور جتنے حاضرین ہوں جتنے تھوڑے مرحومین اس جہان فانی تو چلے گئے ہیں بانیان دے جتنے مرحومین اس جہان فانی تو چلے گئے ہیں بادشاہ انہاں سارے دیاں قبراں تے رحمت فرماوے تھوڑیاں نسلاں نو آباد فرماوے ذکر محمد و آل محمد نال آباد فرماوے بادشاہ زندگی دے آخری لمحے تک مودت آل محمد تے قائم رہن دی توفیق عطا فرماوے اور آخری وقت سرکار قائم دی ریت مولا شمار فرماوے سانو اس قابل بنن دی توفیق عطا فرماوے اسی 12ویں دے دربار پیش ہو سکیے اور 12ویں سرکار سانو اپنا نوکر آکھن کے ساڈا نام لے وے ساڈا نوکر ہے درود پڑھو عظمت آل محمد پہ اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحیم ما شاء اللہ لا حول ولا قوة الا باللہ العلی العظیم سبحانک لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم الذي قيل في شانه وما أرسلناك إلا رحمت للعالمین پاک رسول دی ذات صلوات اما بعد بسم اللہ الرحمن الرحیم قول رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم الحسین منی
وَأَنَا مِنَ الْحُسَيْنِ مِل کے صلوات. بادشاہ جتنے قدم چل کے آئے ہو قدم قدم تے تواڈے گناہ معاف فرماوے صدقہ اس ذکر دا. بہت عظیم عبادت ہے ذکر محمد و آل محمد. معصومین تو پوچھیا بندیاں کہ مظلوم دے ذکر دے تذکرے ہوندے نے کتنا ثواب ہے مظلوم کربلا نو رون دا. مختلف روایات مختلف فرمان سامنے آئے کہ مچھر دا پر پس جائے کہ جنت واجب، اے اکھیاں دے وال اے تار ہو جان تے جنت واجب. میں جڑا پڑھے اپنی اکھاں نال معصوم فرمایا ہے جڑی تیری اکھ وچ اے سیاہ نقطہ ہے نا، اکھ وچ سیاہ نقطہ ہے، آنسو بار نہ آوے، رخسار تے نہ آوے، اے وال نہ پسن. جیڑا تیری اکھ دے اندر سیاہ نقطہ ہے اے سیاہ نقطہ اندروں تار ہو جائے تاں بھی جہنم دی اگ حرام ہو ویندی ہے. اتنا ثواب ہے، عزاداری ہے مظلوم کربلا تو. پھر ایک بندے پوچھیا مولا بہت زیادہ ثواب دسیا گیا ہے تے بندے گناہ گار بھی بڑے ہوندے ہیں، گناہ گار بھی بہت ہوندے نے. معصوم فرمایا جتنا ہی گناہ گار ہوئے جیڑا میرے دادے مظلوم دے غم وچ روندا ہے نا اس دے گناہ اگر سمندر دے قطرات دے برابر ہون تاں بھی اللہ رحمت کر دیندا ہے. بندہ شمار کر سکتا ہے سمندر دے قطرات؟ نہیں. سمندر دے قطرات دے برابر بھی اگر گناہ ہون تاں بھی اللہ اس نو جہنم نہیں جان دیندا. اور اگلی میں بڑی لطیف بات سنا رہا تانوں. بادشاہ فرمایا سن جیڑا بندہ میرے دادے حسین دا دکھ اندر رکھدا ہے اس تے جنت جانا ہی ہے، اس تے جہنم دی اگ تے حرام ہے. آ میں تینوں دساں جیڑا بندہ میرے دادے حسین دے دکھ وچ اپنے آپ نو مغموم کرے تے جیڑا بندہ اس دے دکھ وچ مغموم ہو جائے جہنم دی اگ اس تے بھی حرام ہو جاندی ہے. اور اس دے برعکس فرمایا جیڑا بندہ ساڈے نال دشمنی کردا ہے منافقت کردا ہے او دا ٹھکانہ جہنم ہے. جیڑا بندہ محمد والے محمد نال عداوت رکھدا ہے اس دا ٹھکانہ جہنم ہے. تے معصوم فرمایا جیڑا بندہ اس بندے نال پیار کردا ہے اس دا ٹھکانہ بھی جہنم ہے. درود پڑھو عظمت آل محمد تے. میرا دل ہے اس معظمہ دی شان دے دو چار جملے تانوں سناواں. کیا عظمت ہے، کیا توقیر ہے، کیا عزت ہے جعفر بھائی جناب فضا دی. یعنی آل محمد ایڈے کریم نے اور ایڈے منصف تے انصاف پسند نے. آل محمد دے عدل تو پتہ لگے ہے جو اللہ کتنا عادل ہے. جڑے بیٹھے ہو جاگو آل محمد دے عدل تو لوگاں نو پتہ لگا ہے کہ او کتنا عادل ہے. یہ ایڈے عادل نے کسے دا یہ حیثیت نو نہیں ویکھدے، یہ نیتاں ویکھدے نے. اگر نیت پسند نہیں آئی حویلی بھی کو ہوئے ویڑا بھی کو ہوئے رشتہ بھی ہوئے تے ساری زندگی نانی چھڈدے ہی نہیں. نیت پسند آ جائے رشتہ نہ ہوئے ویڑا بھی ایک نہ ہوئے علاقہ بھی ایک نہ ہوئے وطن بھی دور ہوئے جاگو وطن بھی دور ہوئے رشتے چ بھی
کچھ نہ لگتی ہوئے اگر نیت پسند آ جاوے ماں تو بغیر بلیندے نہیں یا علی حبشتہ بادشاہ زنجبار دا بادشاہ اشقبوس نام ہے دو بھرانے ایک دا نام اشقبوس ہے ایک دا نام قیقاؤس ہے قیقاؤس تا جعفر بھائی ایک بیٹا ہے اشقبوس بے اولاد ہے انہوں نے جومی بلائے انہوں نے کہا حساب لاؤ میری ایڈی وسیع سلطنت ہے میرا وارث کوئی نہیں حساب لاؤ کہاں میرے نصیب وچ وارث ہے انہوں نے رمل ماریا لکھیا اپنے علم دے مطابق انہوں نے کہا بادشاہ تیرے نصیب وچ پتر نہیں تیرے نصیب وچ دھی ہے تیرے مقدرے وچ بیٹی ہے پریشان ہو گیا پھر آکھن لگا چلو بیٹی ہے اے دسو کہاں وہ جیڑی بیٹی ہے وہ میری سلطنت واسطے میرے تخت واسطے میرے تاج واسطے میری رعایا واسطے کیسی ثابت ہوئے گی میری رعایا واسطے کیسی ثابت ہوئے گی میری وارثہ کیسی ثابت ہوئے گی وہ آکھن لگے بادشاہ سانو تیرے تخت تاج حکومت دا نہیں پتا جو تیرے تخت واسطے کیسی ہے حکومت واسطے کیسی ہے رعایا واسطے کیسی ہے ہاں البتہ ایک بات ہے بڑی عزتاں والی جدا کہنا ہے بڑی عزتاں والی قیقاؤس بولیا آکھن لگا عزتاں والی کیویں نہ ہوئے بادشاہ دی بیٹی ہے بادشاہ دی بھتیجی ہے بادشاہ دی بیٹی بادشاہ دی بھتیجی اکلوتی سلطنت دی وارث ہے بادشاہ دی بیٹی ہے بادشاہ دی بھتیجی ہے اکلوتی سلطنت دی وارث ہے عزتاں تے شانہ والی کیویں نہ ہوئے سر جھکا کے کہن لگا بادشاہ جان دی امان ہوئے تو میں عرض کراں تھوڑی بادشاہی دی وجہ تو او عزتاں والی نہیں او دیاں عزتاں کسے دی کنیزی دی وجہ تو نے کسے دی کنیزی دی وجہ تو با عزت ہے تڑپ گیا قیقاؤس نہ کہ کی پیا آکھنا ہے اسی بادشاہ ساڈی بیٹی کسے دی کنیزی کرے گی کسے دی کنیزی تے بادشاہ دی بیٹی انہاں کہا چپ کرو تسی چھوٹی جی ریاست دے بادشاہ ہو جس دی ایک کنیز بنے گی وہ زمین دی بھی مالک ہے آسمان دی بھی مالک ہے درود پڑھو عظمت آل محمد آ گئی بی بی اچھا تقریباً 2-3 سال پہلے یا 4 سال میں جناب فضا پہ پڑھتا تھا ایک بندے مجمع چ اٹھیا انہوں نے کہا جی جناب فضا نو تسی معصوم پہ پڑھ دے ہو یہ کو دلیل دیو اس وقت میں انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا دی آیت پڑھ کے انہوں نے آخیا مینوں یہ دس کہ اے آیت کتھے آئی ہے آل محمد دی حویلی تے میں کہ آیت آل محمد دی حویلی تے آئی ہے تو جناب فضا حویلی تو باہر ہے اندر ہے نا پھر اس تو بعد ذہن خلش سی نا کتے کوئی ایسی دلیل کوئی ایسی بات ملے پھر میں کتاب پڑھیا اپنی اکھاں نال سرکار رسالت ماب دے دنیا تے ٹر جان تو بعد قبیلہ بنی عدی دے بندے جناب عباس نو آکھیا پاک رسول دے چاچے نو آکھیا گل سنو تسی پاک رسول دے سکے چاچے ہو تے جیڑی جائیداد جیڑا ورثہ پاک رسول چھوڑ گئے وہ سارا علی کول ہے جنہ گل سن لی نا ساری زندگی انہوں نے یاد رہے گی سارا ورثہ علی کول ہے تسی سکے چاچے لگتے ہو تھوڑا بھی اس ورثے چ حصہ ہے منگو نہ جا کے علی کولوں اس نے آکھو میں سکا چاچا لگنا کوئی نشانی مینوں رسول دی میرے بھتیجے دی عطا کر سرکار عباس آ گئے مسجد نبوی چ یا علی جی چاچا جان وہ جیڑیاں رسالت دے تبرکات تیرے کول نے میں سکا چاچا کوئی حصہ کوئی تحفہ مینوں بھی عطا کر پاک علی مسکرائے آکھن لگے چاچا جان ٹھیک ہے تھوڑا رسالت نال تعلق ہے چاچا لگتے ہو رشتہ ہے مگر جیڑے تبرکات میرے کول نے نا وہ رشتیاں والے نہیں
ਉਹਨਾਂ ਦਾ ਤਾਲੁਕ ਇਹਨਾਂ ਰਿਸ਼ਤਿਆਂ ਨਾਲ ਨਹੀਂ, ਉਹ ਨਬੀ ਦੇ ਵਸੀ ਦੇ ਤਬਰੁਕਾਤ ਨੇ, ਜਾਂ ਨਬੀ ਨੂੰ ਜਾਂ ਨਬੀ ਦੇ ਵਸੀ ਨੂੰ ਉਹ ਤਬਰੁਕਾਤ ਮਿਲ ਸਕਦੇ ਨੇ, ਉਹਨਾਂ ਦਾ ਵਿਰਸਾ ਹੈ। ਉਹਨਾਂ ਕਹਿੰਦੇ ਨਹੀਂ ਨਹੀਂ ਯਾਰ ਮੈਨੂੰ ਕੁਝ ਦੇ। ਪਾਕ ਅਲੀ ਆਖਿਆ ਅੱਛਾ ਚਾਚਾ ਤਸ਼ਰੀਫ ਲੈ ਆਓ। ਆਵਾਜ਼ ਮਾਰੀ ਹਸਨ ਜੀ ਬਾਬਾ ਜਾਨ, ਇਹ ਤਬਰੁਕਾਤ ਲੈ ਆ। ਤਬਰੁਕਾਤ ਕੀ ਸਨ? ਪਾਕ ਰਸੂਲ ਦਾ ਜੁੱਬਾ, ਪਾਕ ਰਸੂਲ ਦੀ ਦਸਤਾਰ, ਨਾਲੈਨ, ਜ਼ਿਰਾ, ਤਲਵਾਰ, ਸਵਾਰੀ। ਆਖਣ ਲੱਗੇ ਚਾਚਾ ਜਾਨ ਤੁਸੀਂ ਮੰਗਣ ਆ ਗਏ ਹੋ, ਤਕਰਾਰ ਕੀਤਾ ਜੇ ਤੇ ਆਓ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰੋ। ਇਹ ਪਾਕ ਰਸੂਲ ਦਾ ਚੋਲਾ ਜ਼ੇਬ ਤਨ ਕਰੋ। ਕਮੀਜ਼ ਪਾਈ, ਸਰਕਾਰ ਅਲੀ ਮੁਰਤਜ਼ਾ ਨੇ ਸਿਰ ਤੇ ਪੱਗ ਰੱਖੀ, ਪੈਰਾਂ 'ਚ ਨਾਲੈਨ, ਤਲਵਾਰ ਹਮੈਲ ਕੀਤੀ, ਜ਼ਿਰਾ ਪਾਈ, ਸਾਰਾ ਸਾਮਾਨ ਸਾਰਾ ਲਿਬਾਸ ਪਾਕ ਰਸੂਲ ਅੱਲਾ ਚਾਚੇ ਨੂੰ ਪਵਾ ਕੇ ਨਾ ਤੇ ਆਖਿਆ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਚਾਚਾ ਜਾਨ ਹੁਣ ਉਠੋ, ਇਹ ਤਬਰੁਕਾਤ ਲੈ ਜਾਓ। ਪੂਰਾ ਜ਼ੋਰ ਲਾਇਆ। ਜਨਾਬੇ ਅब्बास ਨੇ ਪਸੀਨੇ ਦੇ ਕਤਰਾਤ पेशानी तू जमीन ते आवन लग पे। पाक अली फरमाया चाचा उठदे नहीं। आखन लगे या अली तेरी इज्जत दी कसम है इतना वजन है मैं उठ ही नहीं सकता। अच्छा चाचा इंज करने दस्तार ला लेने, पाक रसूल दी पग ला लई। अच्छा चाचा हुण उठो। फिर उठन की कोशिश की थी, ना उठ सके। फिर जिरा लाई, चाचा हुण उठो, ना उठ सके। फिर वो चोला लाया, चाचा हुण उठो, ना उठ सके। फिर वो नालैन उतारी। जदों सारा लिबास जदों तबर्रुकात अंबिया दे लथ गए ना, कहा चाचा हुण उठो। एक सैकंड ना लग्या तो जनाबे अब्बास उठ पे, खड़े हो गए। आखन लगे हुण तो मैं बोझ महसूस नहीं कर रहा। इमाम फरमाया चाचा जान एक मिनट ठहरो, हसन करीबा, ये सारा लिबास पा। सारा लिबास पा के बादशाह फरमाया हसन उठ ते ओ सवारी ते सवार हो जा। सरकार हसन अलैहिस्सलाम उठे, सवारी ते सवार हो गए। फिर आख्या हुसैन हुण तू ये लिबास पा। हुसैन लिबास पा के उठे, नबी दी सवारी ते सवार हो के चक्कर ला के फिर आ गए। सरकार अली अलैहिस्सलाम आख्या मैं नहीं सी आख्या नबियां दे तबर्रुकात उन्हां दे वसियां दे होंदे ने। क्यों? मासूम दा बोझ सिर्फ मासूम उठा सकता है। मासूम दा बोझ सिर्फ मासूम उठा सकता है। जदों नबी दा सक्का चाचा नबी दी दस्तार ते कपड़े नहीं चा सकता, क्योंकि मासूम नहीं ना, मासूम दा बोझ नहीं उठा सकता। ते जेड़े लोग आखदे जनाबे फिजा मासूम नहीं, उस शहजादी ते किसे वेले हसन नू उठाया है, किसे वेले हुसैन नू उठाया है। दरूद पढ़ो उम्मत आले मोहम्मद। दरूद पढ़ो उम्मत आले मोहम्मद। बड़ी अजमत है इस मस्तूर दी। जिन्हां दा अल्लाह ममनून है ना, जिन्हां दा अल्लाह ममनून है वो जनाब फिजा दे ममनून ने। इस तो ज़्यादा अजमत मैं बयान नहीं कर सकता। जिन्हां दा खालिक अकबर ममनून है वो आख रहे हैं अम्मा असी तेरे ममनून हाँ, अम्मा तेरे शुक्र गुजार हाँ, अम्मा तेरी मेहरबानी है। तू रिश्ते च लगती तो कुछ ना है ना, लेकिन एक जगह ते भी एक लम्हा भी महसूस नहीं होवन दिता। अम्मा लोग रिश्तेदारियां छोड़ के टुर जाते हैं औखे वेले औखे मकाम थे। सरकार ज़ैनुल आबिदीन आख्या अम्मा तेरे एहसान नहीं भुलदे। उस वेले जदा यजीद दे दरबार तू अगे खलोती आवें, तेरी कंध ते मेरी माँ ज़ैनब दा मत्था आई, उस दी कंध ते कुलसूम दा मत्था आई। इवें तरतीब नाल मेरियां फुफियां ते मावां खलोतियां हैं। हरामजादे शराबी आख्या ओ मेरे दरबार च पर्दे दी लोड़ नहीं, इस मस्तूर नू हटाओ, मैं अली दी बेटी नाल कलाम करना चाहती हाँ। हरामजादा शिमर ताजियाना चाह के आ गया। अम्मा उस ताजियाने मारे तेरा खून जमीन ते आवन लग पिया। मेरी माँ तेनू आख्या अम्मा मैं राजी हाँ,
ہٹ جا تو آکھیا علی دی دھی یا ماں نہ آکھ یا پردہ نہ چھڑا اما تیرا کیڑا کیڑا احسان کس کس دا شکریہ ادا کراں 35 سال جناب زینب عالیہ دی قبر تے رہی ہے جناب ماں نو دفنا کے سرکار زین العابدین آکھے نا اماں اٹھ نہ وطن تے چلیے بی بی رو کے آکھن لگی سجاد کیڑا وطن اماں مدینہ بی بی اے سجاد مدینہ تیرا وطن ہے شالا ایک باکر دے لکھ باکر ہوونی میرا اوہ وطن ہے جتھے علی دی دھی سم پئیے اے جنگل دا ماحول ہے زمانہ دشمن ہے تینوں ویلا بھول گیا ہے جنا سکینہ آکھ دیا سجاد میری قبر دا نشان نہ بناویں میرے پیو دے قاتلاں دا شاعر ہے مینوں ڈر لگدا ہے اکلی قبر چھوڑ کے کیویں لگی ونجاں جلدی جلدی نال بس اختصار نال 35 سال دے بعد ایک دن جناب زینب عالیہ دی قبر تے متھا رکھ کے دی عالیہ او علی دی دھی اگر اجازت دیویں تے اج میں اس نوں نہ مل کے آواں جیڑی کڑیاں پاک ستی ہوئی ہے اما جی میں تیری مرضی ہے بی بی رستے تے آ کھڑی ہے قافلہ گزریا ہے قافلے دی منت کیتی ہے مینوں شام تائیں لئی جاؤ انہاں سوار کرایا ہے غریباں لے قبرستان آ گئی ہے بی بی پھردے ٹردے گور کن دے قریب آئی ہے نا چٹی ڈاڑی ابرو لٹکے ہوئے بی بی اس نے کیا دی بندہ خدا کتنی دیر ہو گئی ہے اس قبرستان وہ آکھن لگا بی بی اجا مس نہیں لتھی اس ویلے دس قبرستان گور کانا بی بی رو کے آکھن لگی اچھا اتنی دیر گزر گئی ہے تے پھر تینوں پتہ ہو سی جو حسین دی یتیم دی قبر کتھے بی بی پوچھیا دسا سکدا ہے مظلوم کربلا دی بیٹی دی قبر باندھا مٹی تے بہ گیا گور کن آکھدا موزمہ پھر پوچھے نا کیا پوچھئے بی بی آکھیا میں اس دی قبر پوچھئے جس نوں کڑیاں والے ہتھاں تے بھرا چا کے تے کڑیاں نال دفنا گیا رو پیا گور کن جیندا کوئی نہیں وارث دنیا تے قبر دا پوچھئی حال جیتے غربت وس دے گزر گئے اج بی بی 40 سال تے رو کیا کہ لگا جے ماہوں اللہ راسن دی آ گئی قسمت نال احسان چکر اون دی قبر اتے اج آپ چا دیوال بی بی دی بندہ خدا میں نشان دئی کر رو کیا کہ لگا مزمہ اج جمعہ دی شام جمعرات دا دن گزر گیا ہے جمعہ دی شام وارثاں والیاں قبراں تے دیوے بلسان جیویں جیویں دیوے بل راسن دین دی راسے جیڑی قبر تے دیوان نہ بلیا سمجھے وہ حسین دی دھی چراغ بلد رہن بی بی دے دی رہی ہے آخر پاک معصومہ دی قبر تے آ گئی ہے قبر نو ہاں نال لایا ہے انجے بی بی ہاں نال لایا ہے جویں مدت دے بعد ماواں تے دھیاں مل دیاں ماں دھی دے گل چ بائیں پیندی ہے دھی ماں دے گل چ بائیں پیندی ہے گل چ بائیں پا کے رو کے بی بی آکھن لگی تسکین حسین دے ساواں دی ساڈے سفراں دی تفسیر بی بی آدھی میں آخری کران سلام آئیاں تیکوں سمجھ کے پاک شبیر رو کے بی بی آدھے میں حسین بطول نے دسیا ہے میڈا آ گیا وقت اخیر میڈی قبر تے آ
سجاد ونجے کرے سین کوئی تدبیر حل گئی ہے قبر معصومہ دی رو کے بی بی آدھی اماں تیری مہربانی ہے اج غریب دی قبر تے آئیے اماں میں سمجھ گئیاں 40 سال 35 سال گزر گئے نہیں امیر دی دھی دی قبر تے بیٹھی رہی ہے تھوڑا سفر آئی 35 سالہ دے بعد اج پہلی بار آئی ہے رو کے بی بی آدھی میری مجبوری آئی سکینہ تیری قبر قبر نال آئی ہائے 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 تیری قبر قبر نال آئی قبرستان چائی علی دی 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 قبر جنگل چائی زمانہ دشمن آئی میں ڈر دائی متا کوئی لین قبر دی بے حرمتی کرے آج میں آئیاں چونکہ میرا آخری ویلا ہے میں تینوں ملن آئیاں بی بی آدھی اماں تو میرے گل چ بئی پئین میری مجبوری ہے میرے ہاتھ بدھے ہوئے اماں میرے ہاتھ کھلے ہوئے نا میں تیرے گل چ بئی پاواں میں تینوں پوچھا اماں کیویں پئی نبھدی آئی بی بی آدھی اچھا سکینہ فطرت زمانے دا دستور ہے دھیاں پیکیاں دے نیڑے رانا پسند کر دیاں جو حسین دی چھوٹی دیئے ساریاں تو دور رہ گئی ہیں نہ کوئی بھرا کو لئی نہ کوئی بہن کو لئی بابا کربلائی ماں تیری مدینے مینوں اے دس اتنی دور بھراوا تو ماں تو بھیڑا تو پیو تو اتنی دور کیویں پئی نبھدی آئی قبر حل گئی ہے معصومہ دی رو کے بی بی آدھی اماں کیا پوچھ دیئے ہن آج تائیں زخم تماچیاں دے ہے رات زخماں تو جاری رو کے بی بی دی اماں او میں کیا تینوں نسا میرے زخماں چورات جاری ہے اماں میرے کان لک دین میں کروٹ تبدیل نہیں کر سکتی بسم اللہ دین مل کے بی بی والا یہ آکے آلی آدم قبر تے متھا رکھیا ہے صبح اٹھن دی کوشش کیتی ہے بی بی اٹھ نہیں سکی عقل مار کے دی آلیا مدت گزر گئی ہے تیری قبر دی مجاوری پئی کر دیاں آج مینوں انج پیا لگدا ہے میرا آخری ویلا آ گیا ہے جنگل دا ماحول ہے میں کلیاں اوکے تے باویں سوکے میں دفن تے ہو ویسا مگر میں کلی رہ گئی زمانہ قیامت تائیں آکسی سیدہ دی کنیز رول کے مر گئی ہے قبر حل گئی ہے مخدومہ دی بی بی آدھی اماں تو کوئی بے وارث ہے او مدینے والے پاسے منہ کر کے سجاد نو ساڑ مار بی بی مدینے والے پاسے منہ کیتا ہے عقل مار کے آدھی زین العابدین آوے آ میرا آخری ویلا ہے جی میں جو میڈے امام دیا کنہ تے آواز پئیے سوکھا تے نہیں میڈا امام عبد الملک بن مروان حرام زادے میڈے امام نو زہر ڈتی ہوئی ہے جگر کٹ کٹ کے بہر پیاندہ مستر تے تڑپ گئی میڈا امام ساڑ مار کے دے باکر لال جی بابا میرے قریبا باکر قریب آئین میرے امام سار تو امامت علی پاگل آئیے جناب باکر دے سار تے رکھ کے سیدہ دے باکر لال شام دے باروں فضا تے گیا بدلی موت دی چھائے میری پاگ دا وارث جلدی وانج متاؤں دا دل گھبراوے سید تڑپ کہہ دے بابا تیرا آخری ویلا ہے تینوں چھوڑ کے کیویں لگی ونجا کیویں لگا ونجا سیدہ دے باکر لال لگا وانج متا آنکھ سے میں رول گئیاں میں تیڑا انتظار کرے سا باکر آگا نہیں جا دے امامت نال جیویں جو قبر تے متا رکھی بیٹھی آئی کانڈ پچھو آگے امام فرمایا دادی میرا سلام ہوئی متا چاہ کیا دی بسم اللہ سجاد آئے
باقر رو کے نما سجاد نہیں میں باقر آیا کھڑا تڑپ گئی ہے جناب فضا رو کے دی سمجھ گئیا مینو کنیز سمجھا اجوں دی سکی دادی ہویا او مدینہ چھوڑ کے لگا ہویا میں کنیزہ تکلیف برداشت نہیں کی تھی جناب باقر باندھے باندھے مٹی تے بہ گئے آدن دادی انجناک میرے پیو دی مجبوری ہے بی بی آدھی ہے میرے تو وڈی مجبوری ہے میرے امام فرمایا اماں کیا دساواں او میرے بابے نو زہر ملی ہوئی ہے جگر کٹ کٹ کے بیر پیاندا ہے مچھلی وانگ تڑپ دا پیا ہے قبر تے مدہ مار کے آدھی باقر لال تو امام منت کر دیا او میری زندگی ودا او میرے سفران دا سنگتی ہے او میرے بازاراں درباراں دا سنگتی ہے میں وانج کے انتے لاش تے وین کرے سا بسم اللہ سجاد دنا چاہیے جناب فضا دا روح پرواز کر گیا ہے اوکھا تباں میں سوکھا میرے امام غسل کفن ہو گیا ہے جناب فضا دا میں انج آکساں جنت چو حور آئی ہیں جنت چو کفن آیا ہے جنت چو پانی آیا ہے کوثر دے پانی نال غسل ملے ہے جنت دا کفن ہے جنازہ تیار ہو گیا ہے جنازہ تے کلا امام باقر غربت ویکھ میرے امام دی کہیں ویلے سجے نے دائے کہیں ویلے کبے وے دائے سجے کبے وے کیا دے دادی تیڑی اپنی قسمت ہے اتنی دیر تائیں ایک قافلہ ہے جنہاں دی نگاہ پئی ہے ایک بید پاسڑے کیا کہ لگے کلی میت ہے کلا بندہ ہے او ماں دی وصیت یاد کرو ساڑی اماں دی ای جڑا کی تھیں جنازہ ویکھو غربت والا جنازہ ضرور پڑے آئے اللہ دی کائنات اس تو وڈا غریب کوئی نہیں جنوں جنازہ چواں والا لئی کوئی نہیں سارے لے آئے صفہ بن گئی ہیں امام اگے کھڑ گئے جڑا صفہ بن گئی ہیں میرے امام پیچھے پرتے ہیں حکل مار کے دن داؤد اجازت دے تیری ماں دا جنازہ پڑھا تڑپ کے آدھے ہیں میری ماں او تا مدینے والے سیدہ دی کنیز امام فرمایا ہاتھ سیدہ دی کنیز جس دی کنیزی اچ وقت گزارے ہیں ان دی قبر تے مر گئی ہے او میری ماں دی قبر ہے تھوڑی ماں ہے جنازہ پڑھن دے بعد داؤد قریب آئے امام دے پیران تے ہتھ رکھیا دے مولا میں منت کردہ ساری زندگی میری ماں تھوڑی کنیزی اچ گزاری ہے آخر ملکہ ہے میرے وطن دے لوگ اس دی رعایا اس دا انتظار کر دیے میں نو اجازت دیو میں ماں دا میت وطن گھن ونجا سیدہ دے بسم اللہ گھن ونجا اگر ماں وین دیا تے میں نو انکار کوئی نہیں پترہ میت چاہیے ٹر دے جڑا غریب آلے قبرستان دے قریب آئین تڑپ گئی میت جناب فضادہ آج یہ داؤد میرا میت زمین تے رکھو پترہ زمین تے میت رکھ آئے حکل مار کیا دی میں حبش کوئی نہیں ونجنا تسا لگے ونجو اما کیوں نہیں ویندی تڑپ گیا دی یہ کیویں ونجا حسین دی یتیم کلی ہے او میں سکینہ کو لٹک پوسا